اقبال فرمان ہے ساڈا حکیم فرمان ہے دانا لوگاں دا وی اسے گل دے اتفاق ہے جڑی اج گل مشہور ہے اے صرف چمڑاں دی ہے اے کھچاں دی تے بغیرتاں دی ہے یہ سیانے تے دناواں دی گل پوچھے گا تے اوہی ہے جڑا چشتی موضوع بنا کے بیٹھا حجت الاسلام امام غزالی بولو یہ سنی سن کے یزیدی سن کئی کتے دے پتر ایسے نے جڑے امام غزالی نو بھی یزیدی کہہ دیں انہوں دا حوالہ میں کتاب لکھیا تو مینوں بھی یزیدی کہہ دیں میں کہا جی امام غزالی یزیدی ہے تو میں بھی یزیدی ہوں سن لو جی امام غزالی رنگے اللہ دے پیارے لوگ یزیدی نے پھر میں بھی یزیدی سمجھ نہیں لگی گل دی حجت الاسلام امام غزالی احیاء شریف فرمانے ہیں جدو اللہ دے پیارے لوگاں دیکھو پرانے لوگاں دیکھو تنگی آ جانی غریبی آ جانی اکھنا مرحبا بسیما الصالحین اللہ دے پیارے لوگاں دی نشانی خوش آمدید ہوئے بولو برو سبحان اللہ سانو قرآن مجید حدیث شریف انبیاء دے حالات اولیاء دے اعمال افکار نظریات چنگے نہیں لگتے دن بدن نفرت پیدا ہو رہی ہے جی تاں تے کتے بھونکدے رہندے نے آئے دن ہزاراں کتے کتاباں وچ بھونک رہے نے تے وہ بیانات بھی آندے رہندے نے او جی اسلام تو پرانی باتیں ہیں یہ پرانی باتیں ہیں قرآن حدیث کی اب تو نہیں چل سکتی کچھ نہ کچھ بدلنا پڑے گا یہ کرنا پڑے گا انہیاں بکواساں جڑیاں سن دے جی یہ حرامیاں دے منہ وچوں نے میری گل نہیں سمجھیا یہ آخر روزانہ دی دنیا دیاں عالمی حکومتاں انہاں دی جو متفقہ کوشش بغیرتاں دی ہوئی تو پھر نتائج تے آخر انہاں نو ملنے نے ہے جی تے گل انہاں دے خلاف انہاں نو سامنے سچی سناون والا ہے کوئی نہیں ہے ساڈا اقبال انہاں حالات نو ویکھ کے پہلوں بول گیا سنا دیاں سیانے دی گل کھچاں نو سنن دا عادی ہے سناما سیانے دی گل ساڈا اقبال فرما گیا تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا تھا جو نا خوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا زمین بول دے او اللہ اکبر کبیرہ خدا دے بندیا جس لے سوچ اتنا بدل جانی
کہ قرآن انبیاء سب پاکاں حکیماں داناواں دے مقابلے میں ایک کمینی سوچ بن جانی کہ اللہ راضی ہوندا ہے پیسے والے، اللہ راضی ہوندا ہے مالداراں، اللہ راضی ہوندا ہے خوشحالاں، جیڑا تنگ دست تے اودے تے اللہ ناراض ہے۔ یہ جسلے سوچ بن جانی تے پھر شوق بھی تے کافراں دے غلام بنن دا رہنا ہے نا۔ ساڈے علاقیاں دے ساڈے ملکاں دے جڑے چودھری نے نا قسم بڑے بڑے قسم ذات دی کر کے نا یورپ دے کتے نواؤن والے نے لیٹرین صاف کرنا چٹے لعنت دے جی چدرا دو۔ ساڈے ملے جڑا کام کرے انہوں چوڑا کہتے ہیں، ادھر جا کے کرے تو انہوں چودھری کہتے ہیں۔ پتہ نہیں ایک نوی گل انہوں نے کتے برابر بھی دنیا دے بادشاہ دی قدر کوئی نہیں، کتے برابر بھی قدر کوئی نہیں۔ یہ اسے سوچ دا نتیجہ ہے۔ میرے حضرت صاحب میں نے فرماندے سن فضل احمد مالی امتیاز دا دور ہے، انہوں عزت دار سمجھا جاندہ ہے جڑا مال والا ہوگا۔ عزت اور شرافت دا معیار مال بن گیا۔ فرمایا اس دور کسے قائم نہیں رہنا، اس دور کسے قائم نہیں رہنا، کیونکہ جدوں زندگی مسلسل بندے نے ویکھنا ہے اپنی ذلت کے ہر معاشرے چ جانا، کسے ماحول چ جانا، برادری چ جانا، تے محض اس جرم نال کہ میں غریب ہاں، نہ رشتہ دینا کو گوارا کرتا ہے، نہ سلام کرنا کو گوارا کرتا ہے، جس لئے ہر پاسوں ایک بندے نو مسلسل بے عزتی دا سامنا کرنا پینے، آخر وہ بدلدا آکھے گا چھڑو ہر شائنہ نال گڑ جاؤ۔ فرمایا اے وقت ایسا چڑیا کھڑے اس عزت اور شرافت اور دینداری ختم ہو جائے گا، صرف پیسے دی مال دی حوث حرص رہ جائے گا۔ اور سنگیا اللہ اکبر و کبیرہ، ایسے ہی لعنت نو ساڈا اقبال سمجھ کے بیان کر گیا۔ نامہ بولو اللہ اللہ۔ اقبال دے کلام اے مضمون جڑا میں چھیڑ کے بیٹھا اتنا کثیر بیان ہو رہا ہے کہ خالی میں کلام اقبال پڑھتا جاؤں تو میرا 3 گھنٹے کا موضوع بن جائے، صرف کلام اقبال میں۔ تو میں کلام اقبال جڑے 2 پڑھے نے شعر صرف اور صرف تہاڈا ایک جڑا پرانا مزاج بنیا کھڑا ہے سر والا تے شعراں والا، اس مزاج کی پیاس نو پورا کرنا، ورنہ میں جو بیان کر رہا ہوں زیادہ قرآن چلتا بولو اچھی آواز نال بیان تو قرآن کا زیادہ۔ اللہ اکبر و کبیرہ۔ ہر بندہ مال جمع کرنے کی کوشش کیوں مصروف ہے؟ وہ کم جڑے انسان پاک معاشرے ماحول عزت دار بناؤندے نے، وہ سارے کم کیوں دن بدن چھٹتے جا رہے ہیں؟ اعلان کی سوچ پیدا ہو رہی ہے۔
علاقہ وہی چنگا شمار ہوئے گا جیدیاں سڑکاں آلی شان ایویں بھامے وچ وسن والے سوراں دے سور ہون اوے اللہ دے بندے آئے ساڈے لوگ مکے مدینیوں ہو کے آون تے نبی سونے دی کسے شے دی تعریف نہیں کردا تعریف کیڑی شے دی کردے نے کوئی کہندا ہے حضرت جی کمال اوتھے مدینے دے آلے دوالے رنگ روڈ نے ہائے ہائے تھکن نو جی نہیں کردا حضرت اوتھے کوئی ہوٹل باہر نکلن نو جی نہیں کردا حضرت اوتھے کوئی گڈیاں نے جی کرنا انہاں گڈیاں چ مر جائے حضرت جے حرم کعبہ چ جائیے تے کوئی اے سی لگے نہیں اوتھوں دی ٹھنڈی بہار جی کرنا اٹھے نہ بندہ او لانتیا کوئی شرم کر تو بہار اگے نہیں اٹھنا چاہتا مدنی محمد پاک جیسی ذات کریم ہے اس ذات کریم دے نال تینوں محبت نہیں یہ ہو جیاں گلہ مجبور کرن دے یہ کیوں نہیں آنا ہے کہ حضور دی بارگاہ وچوں اٹھنا ہی دل گوارا نہیں کرتا حضور دی کشش ہی اتنا ہوتی وہ دنیا اونا چیزاں دیا تعریفاں کری جانے جیڑیاں یورپ وچوں آئیاں نہیں وہ اللہ دے بندیاں جنہاں چیزاں نے سعودیہ دا پٹھا پایا ہے وہ تے مصطفیٰ نے نہیں دیتیاں مصطفیٰ کریم جس لے گئے سن اس لے مدینہ نے مکہ دی تاریخ پڑھ کے وے سڑے پہاڑ نے اور سڑیاں ریتاں نے سڑے علاقے نے پر انسان دین والے ایسے وستے سن کہ زمین تے زمین وہ آسمانہ تے عرشاں تے فرشتے انہاں دے قربان ہون دا جذبہ رکھتے ہیں آئیے سمجھ اللہ تاں ساڑھے لوکاں نو کہہ دیو نا ساڑھے لوکاں جو کسی نو کہہ دیو حج تے جانا ہی یا امریکہ حج تے جانا ہی یا برطانیہ اٹھا کہ ادھر باہر چلے جائیں گے تسی پہلا ادھر تے بیچنا یہ تو کما لواں گے پھر جاواں گے اللہ اکبر و کبیرہ او جھلیا آئیے سمجھ تو سچی دس حالانکہ مولوی ٹھگ بازی بڑی چل رہی ہے سچی گل نہیں کر اچھا سچی دسیا جی وہ جڑے 100 قتلاں والے بندے دی گل آتی وہ توبہ کی تو فوت ہویا فرشتے عذاب والے بھی آ گئے رحمت والے بھی آ گئے زمین ملنی سی کہ زمین ملو جی ایک قریب ہوئے بریاں دے پنڈ دے تے جہنم والے لے جاؤ جی ایک قریب ہوئے نیکاں دے پنڈ دے تے جنت والے لے جاؤ یہ حدیث صحیح ہے سنی جی کہ نہیں ہوئی ہے ایک ٹھگ بازی ایک پاسا بیان کریں گے تے نیک آکھن کے دربار آلیاں او میاں یہ نیک لوگ نہیں نا
آؤ تانوں انہاں دی نسبت، انہاں دی محبت، انہاں دی عظمت سنائیے۔ وہ جڑا مر گیا سی اللہ نے فرمایا دیکھو نیڑے کیڑے پاسے دے، نیکاں دے نیڑے یا بریاں دے پنڈ دے نیڑے؟ بریاں دے پنڈ دے نیڑے تے عذاب والے فرشتے ہو تسی لے جاؤ، یہ نیکاں دے پنڈ دے نیڑے تے سمجھو توبہ ہے دی سچی، یہ مر جنت والے پاسے جنتی ہو تسی لے جاؤ فرشتے ہو۔ ہن سچی دسیا جے ایک پاسا جنت والے پاسے یعنی ولیاں دی شان والا پاسا تے سنایا جاندا ہے تے دوسری لعنتی نحوست نہیں سنائی جاندی کہ فرشتے جڑے عذاب والے آئے سن انہاں نوں کی فرمایا جا رہا ہے؟ تسی زمین مینو جے اے بندہ جتھے مریا یہ نیڑے ہوئے کنہاں دے؟ بریاں دے پنڈ دے، بریاں دے پنڈ دے نیڑے ہوئے تے سمجھا جے ان دی توبہ غلط ہے۔ اللہ ہن ایمان نال دس بریاں دے پنڈ دے نیڑے مرے تو تے جہنمی ہو جائے، تے بدترین گستاخان رسول تے اللہ رسول دے دشمنان دے ملک وچ مرے، او دی لاش نو لین واسطے کون آؤنا؟ نہیں سمجھ لگی؟ جڑے پاسے جاؤ نا ہر بندے دی کوشش ہے یورپ پہ جانا، لعنت وہی لئی کھڑی ہے جڑا میں موضوع بنا کے بیٹھا نا کہ یہ لعنتی سوچ بن گئی ہے میاں بندہ وہی اللہ دی رحمت والا جے اللہ جڑا خوشحال ہے وہ تے اللہ راضی، کہ اللہ راضی کرنے واسطے یورپ جا رہے ہیں۔ کیا بات، اللہ راضی کرنے واسطے یورپ جا رہے ہیں، سمجھ نہیں لگی؟ نہیں سبحان اللہ۔ وہ جایا جے میں تانوں ڈکنا پہ مرو گل تو کم از کم سدھی سن لو۔ اتنے مولوی کنجر نہیں کھلوندے، تساں کی کھلونا؟ پیر سور بھج بھج کے تے یورپ نوں جاندے، تساں کی کھلونا؟ کھلونا شلونا اتنے کسے نہیں۔ میں قرآن دی گل پہ سنانا، کوئی اللہ رسول دی گل تے سدھی سن۔ سبحان اللہ۔ میں کسے نوں اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد، اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد۔ بول دے نہیں جی، پتہ نہیں کہڑے کہڑے شیخ الحدیث تے مفتی اتنے مرے نے، تے پچھلے پیر ملا منتظر نے کہ مریے اتنے تے تینوں سناؤ گے حدیثاں تے آکھن گے وہ جڑا مر گیا سی نا وہ نیکاں دے پنڈ دے نیڑے سی تے بریاں دے پنڈ تو پراں سی۔ وہ کنجرا بریاں دے پنڈ ہووے بھی رشتہ دار انہاں دا، ہون بھی وہ مسلمان ہون برے، انہاں دے پنڈ تو دور ہووے تے جنتی بندا ہے۔ وہ لعنتیا اللہ رسول دے دشمناں دے ملکاں تو دور ہووے گا تے جنتی بنے گا۔ اکل سنت
तक सूरज चांद रहेगा قرآن پاک ایک اور آیت پاک ایک دوست نے اشارہ کرایا ہے وہ بھی سنا دیا سبحان اللہ یاد رکھنا میری گل اللہ رسول دی بارگاہ تو رحمت نال مرن والا بندہ انہاں دے دشمناں دے ملکاں دے نیڑے رہنا پسند نہیں کرے گا وچ رہنا تے جتھے رہے ایک منحوس بادشاہ دا دور سی جس دور دے اندر لوکاں نے یورپ جان دا راہ ویکھیا ایک لعنتی بادشاہ سی اس لعنتی بادشاہ دے دور وچ یہ نحوست مسلماناں دے گاٹے پئی اور سمجھ آئی کوئی نہ سبحان اللہ اللہ اکبر قرآن دی آیت ہو رہی ویکھ اللہ نے اپنے محبوب سید یہ ہن سید الانبیاء دا حال ہے ظاہر بات ہے اس حال دے نال دا حال اللہ پاک نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم سبحان اللہ اے نبی اساں کافراں نوں ورتن واسطے جو مال دتا ہے تو آنکھ بھر کے ادل نہیں دیکھنا پتہ نہیں لانتی اللہ دے قرآن چھڑ کے کچھ لوکاں دے سامنے 10 دن ربیع الاول دے 2 دن محرم دے چھٹی دین نال مسلمان نہیں بنتا مسلمان بنتا ہے اللہ رسول دے نال ہم آہنگی رکھن دے دس دن پروگرام رکھ لو تے ٹکڑیل جڑے نے انہاں مور ٹھپ دینی عاشق ہون دسو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نو نہی ہو رہی اور یہ تاکید کا صیغہ ہے لا تمتن نون ثقیلہ کے ساتھ ہے ہرگز ہرگز نہیں دیکھنا ما متعنا به ازواجا منهم کافروں کو جو ہم نے مال و متا دیا ہے برتنے کے لیے نبی دیکھنا بھی نہیں آنکھ اٹھا کر دیکھنا بھی نہیں تا کر کے روایتیں چاہتا ہے جس نے کافروں دے مال و متا دے قافلے گزرتے سن سامان گزرتا سی اللہ دا حبیب اپنی آنکھاں دے اوپر کپڑا رکھ لیندا بول دے ہوئے سبحان اللہ سمجھ نہیں آئی نہیں اور جڑے کہندے نے بھی یورپ اساں دین دین چلے ہیں انہاں نوں کسے ایتھے دے بھکھے پنڈ دا راہ بتا دے حضرت ماڑیاں دا پنڈ امام ہے کوئی نہیں
انہاں نوں اج تک کسی دین دسیا کوئی نہیں. تہاڈی مہربانی سال ایک ادھر تے لاؤ. بول دے ہوئے سبحان اللہ. جائے گا بھی حضرت صاحب دے اندر دین دی اشاعت دا جذبہ کیتا ہے. یہ مطلب ہے اللہ رسول نال بھی فراڈ ہے. بول دے ہو کہ نہیں؟ سبحان اللہ. مسلمانوں دا سبق صحیح ہوئے مسلمان خراب نہیں ہوتا. انہاں دا سبق ہی غلط. سبق کافر والا ہے تاں کر کے مسلمان دن ب دن کفر وچ ود رہا ہے. بے شک مسلمانوں دا سبق مسلمان نو خراب ہو گیا. بول دے نہیں جی. سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. اللہ دے محبوب نو تے نہج ہوئی شدید کے دیکھنا نہیں تے سانو انہاں دے مال و متاع دا عشق پیدا کرنے واسطے اگلیاں نے ہاتھ وچ ساڈے فون دے دتے, گھر وچ ٹی وی دے دتے. ہم وقت انہاں دا گندے تو گندا بندہ بد صورت تو بد صورت پیڑے تو پیڑی بڈھی لیکن جیڑے ہوندے تے 12 مثالے وچ لگے ہوندے نے. اس 12 مثالے دی نوسط نال چنگے بھڑے بندے ویکھن وچ مصروف ہو جاندے نے. تینج مصروف ہوندے نے بھی گھروں بھی غائب ہو جاندے نے. انج ہے وہ بولنا ہے کہ نہیں؟ کی سمجھنا ہے دن ب دن دنیا اچھائی جا رہی ہے. اللہ اکبر کبیرہ. میں شروع سے عرض کی آخر پھر تنبیہ نہ کرتے ہیں ساڈے سنگیاں نو کیونکہ دنیا دی روش چال بن گئی وہ پھر ساڈے سنگیاں نو بھی بہت ساری دنیا یہ ہوئی مہنے لے ویکھ دے سی انہاں دا حال. پہلا کی سن دین چاہتے گئے تے کی بن گئے. انہاں کول دنیا کوئی نہیں, انہاں کول فلان کوئی نہیں, انہاں کول فلان کوئی نہیں. لہذا اے بیچارے فارغ نے انہاں سوراں نو جواب دین واسطے تے تیرے دل نو مطمئن رکھن واسطے میں صرف اللہ دے قرآن دے بیان تن سنائے. اسے واسطے اللہ نے اپنے سچے مومنین دی نشانی بیان کی ہے. لا یخافون لومۃ لائم, مینے مارن والیاں دے میڑیاں تے تانیاں دا خیال ذرا برابر بھی مومن بندے نہیں رکھتے. کیوں؟ انہاں نو پتہ ہوندا ہے یہ کھچاں پہ وڈ دے نے, لہذا کھچاں والے پاسے خیال نہ لے جایا کر. تینوں اللہ نے جڑا دین اسلام سمجھایا ہے نا بس ایدے چی خیر ہے. جے ایدے اتے ہی مر گیا تو میں قسم ذات دی کر کے آنا جنت تیری پکی. سبحان اللہ. لیکن بشرتے کہ دیتے موت محسوس اس عقیدے اور نظریے کے خیال ہوتے موت آ جائے. جدھر دنیا چل جا رہی ہے سمجھو ادھر گھاٹا ہے, جدھر تسی جا رہے ہیں ادھر گھاٹا ممکن نہیں.
دنیا دے مگر چل کے گھاٹا ہونا ہے، اس دنیا تو منہ پھیر کے تے گھاٹا نہیں ہونا۔ آگے یہ سمجھ کوئی نہ انہا ہی مختصر الفاظ سے اختتام کرنا اللہ جل شانہ پاسا۔ آج میں دو جلسے کیتے ہیں، ایک عمر بھی ہوئی ہے، تکلیف بھی ہوئی۔ اب ساڑھے پائی صوفی خلیل احمد صاحب نے ماشاءاللہ عجیب جذباتی بندے نے میں نے انہیں آکھیا یہ تو نہ آیا تو میں فلانی تاریخ نو مر جانا تو تو اگلے دن میرا جنازہ پڑھاؤ۔ کیا بھائی تسی قائم رہو، زندہ رہو۔ ہیں جی سمجھ نہیں لگی گل بھی کتوں دا گجرات تو کنے جانا فقیرہ لاہور والے کٹھے ہو جان بڑی گل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم۔ آمین اللہ آمین۔ گجرات والے ہو سندر والا بڑا جلسہ یاد رکھنا، 23 ربیع الاول، موضوع بھی بڑا ہے، جلسہ بھی بڑا ہے۔ 30-35 انشاءاللہ العزیز فارغ التحصیل حضرات فضلاء دی دستار بندی کران نہیں، پہلی قسط بھی اتھے ہی ہوئے گی، دوسری بھی اتھے کٹھی لاواں گا۔ اتھے موضوع گلشن راوی دا ہور ہوگا۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد وآلہ وبارک وسلم۔ آمین یا رحیم یا رحمت الراحمین یا ارحم الراحمین برحمتک نستغیث۔ اللہ جنہیں حق سمجھائے اس دوتے مرن دی توفیق۔ آمین۔